وفات شهادت بروز 3 رمضان 1389 مولوی محمد ایوب صاحب. بسم الله محلہ بابی خیر ہے بابی خیر ہو دا تاجلی صاحب دی والی صاحب دیو ندا دے دا کی شہید چھے ہو جگڑا ہو دے تاجلی شاہ باچا ہو دا عزیز باچا ہاں پل تر برا نمو آگی خپلو کے جگڑا ہو دا خپلو کے جگڑا ہو بازار سر کی کلی میند ہاں ناغا آگی کے دے دا باچا ری دا گاڑی اس تاری دلی نچے لگے دلی خو لگے دلی ہاں دو قرآن رواغ سے دا قرآن مجید روڑو منس تر آگی دا بازار چھے بھائی جگڑا مکوے تاسو لکا جگڑا مکوے ناسا پا غیل دا برن پا کوٹا سوک ناسو اگڑا دو کو دے پا سر لگی دلو دی آدھا سر نزدیو خواہ دا عجزل تشیر خواہ دل تکی دا خویداد بابا دی دا مکبرہ دا دا غی کبرون دی دا بل دیکی دا غلی کا نور ریرون دا غم شتا خواہ و دا ما لکا دوم را پی علم نشتا زڑا خبر دا سنتیس خبر دا کنا بل دا خو دا بول آری دی ما دا خیدا باران سوزل حرابی کلی بالکل دیکھو کما ادینا مدینا دیکھو ادینا وان دی اخو کتا ادینا او پخکتا دیکھو او دیکھو بیا گاگری دی یار حسین دی بیا کتا گاگری یار حسین او او دغین اخو بیا تاسو یار حسین دی دی یا کو بیا وغیرہ دی ٹھیک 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 بس بیا دا خوشال خان دی مشال خان دی اکول خان دی ہاں ا دے سموتا تا باغیچہ ماغیچہ دیکھو بیا باغیچہ ہاں نظر روڈ راشی ہاں نظر بانڈے ہر کھڑے ہوتا ہی محلہ رہا ہور گاڑی ٹھیک او ہور گاڑی نے پاس پیا اب دے ہو بیا کڑ مار دے کنا او دے گاڑ کنا کرے اڑا دا نظر بانڈے چا پسی دے کلو انگریزانو تا نظر بانڈا دا دے حاجی اجی شاہ بابا دے میاگانو نکیانو دری کسان ہو سید لطیف نو میو دے ہاں سید لطیف اگا دے اس میلا کے چکم میاگان دے کنے جی دی دغه دی دی مشرب دی بزرگان دی بریک افان زما سلام پاک ته ټول مړ وبخي امين